اللہ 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 آقا دے پسینے نو میا عائشہ نے صاف کیتا اللہ اکبر میں جے گل کراں بڑی بڑی بڑے وقت دی ضرورت ہے اگلی گل کریے تے گل مکائیے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب علیہ السلام نا جدوں بھی میرے آقا نے کسی غزوے تے کسی جنگ تے جانا ہوتا نا اپنی ایک بیوی نو قرآن اندازی دے نال لے کے جایا کرتے تو غزوہ بنی مستلق میرے آقا نے اتھے جانا سی قرآن پایا تے حضرت اماں جی عائشہ دا نام نکل آیا اللہ اکبر کبیرہ تو میرے آقا نے فرمایا عائشہ اللہ دے حکم دے نال اج تو میرے نال اس جنگ تے جانا ہے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ تیار ہو گئیاں اور ایک ہار بطور امانت اپنی بہن دے کولوں لے لیا کہ میں واپس آ کے تینوں لٹا دیاں گی ہار پہنیاں تیار ہوئیاں تے ایک ہودج ایک ڈولی نما سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں واسطے تیار کیتا گیا حضرت عائشہ اس ہودج دی اندر اس ڈولی نما دی اندر بیٹھ گئے صحابہ نے اٹھایا تو اٹھا کے اونٹھاں تے رکھ دیتا قافلہ تیار ہے ٹر پیا تے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے چلن دا اعلان کر دیتا ہے صحابہ قافلے دے نال چل دے پے نے چل دیاں میرے آقا علیہ السلام نے ایک جگہ تے کافی اگی جا کے پڑاؤ ڈالیا انج کر کے صحابہ نے ہودج اٹھایا تے اونٹھاں تو اتار کے نیچے رکھ دیتا ہے ٹائم اجازت نہیں دے رہا میں گل مختصر